اسلام علیکم جی، گلی نمبر 6 اس سے بچے سوائی دکان شروع ہوں انشاءاللہ آئی جی دیر دیتے اس گلی کا جتنا کام ہے وہ مکمل ہو گیا سی۔ اسلام علیکم جی، صاحب کے لوگ دے اندر ہے نالیوں کی سفائی کا بھی کام شروع ہے تو نال میں رستے نال جڑا نالا ہے اس کی بھی سفائی شروع ہے انشاءاللہ آج کی ڈیٹ بچ اس نالے کی بھی جتنی سفائی ہے توڑ اگے نہر تک وہ بھی مکمل ہو جاسی تو نال صاحب کے لوگ دے اندر جتنی نالیوں کا کام ہے وہ بھی انشاءاللہ مکمل ہو جاسی۔ السلام علیکم جی، صاحب کا لوگ اس دے اندر نالیاں دی سفائی دا کام شروع ہے انشاءاللہ آج دی ڈیٹ وچ سب لوگ دی جتنی نالیاں انہاں دی سفائی مکمل ہو جاسی تے باقی جڑا مین رستے نال نالا ہے نہر والی سائڈ تے انشاءاللہ اس دی سفائی آج دی ڈیٹ وچ مکمل ہو جاسی۔